كنت مولا فعلی مولا من كنت مولا فعلی مولا لوگو جڑا مینوں اپنا محبوب سمجھدا ہے او علی نوں نہیں اپنا محبوب سمجھے جڑا مینوں اپنا دوست سمجھدا ہے او علی نوں نہیں اپنا دوست سمجھے خبردار علی دیاں شکایتاں نہ لگاؤ علی تے اعتراض نہ کرو علی دے بارے گلاں نہ کرو جے تسی میرے بارے گلاں نہیں کردے تے علی دے بارے کیوں کردے ہو جے تسی میرے نال محبت کردے ہو تے علی نال کیوں نہیں محبت کردے من کنت مولا فعلی مولا لوگوں جس کا میں مولا اس کا علی مولا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین میری سنت میرے طریقے نو لازم پکڑو اور خلفاء راشدین المہدیین جو ہدایت یافتہ نے خلفاء نے انہاں دی سیرت نو انہاں دے طریقے نو لازم پکڑو نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک تو بعد تمام اہل اسلام مسلمان مومن لوگاں دا بالاتفاق خلیفہ بلا فصل خلیفہ اول جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفۃ الرسول مقرر ہے تمام صحابہ کرام نے انہوں دا انتخاب کیتا کسی بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے مقابلے دے اندر اپنی خلافت دا اپنی امارت دا اعلان نہیں کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات پاک تو بعد سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہاں نو خلیفہ ثانی مقرر کیتا گیا اور انہاں دی خلافت تے بھی کسے بندے نے اعتراض کر کے اپنی خلافت یا اپنی امارت دا اعلان نہیں کیتا امیر المومنین پہلے امیر المومنین دا لقب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے بتایا گیا انہوں تو بعد خلیفہ ثالث ذوالنورین نبی علیہ السلام دے دور داماد سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ مسلمانہ دے تیسرے خلیفہ بڑھے انہوں دی خلافت تے بھی کسی نے کوئی اعتراض نہیں سی اور کسی نے اپنی خلافت دا انہوں دے مقابلے اعلان نہیں کیتا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد بالاتفاق مسلمانہ دے خلیفہ جناب سیدنا امیر المومنین علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ چوتھے خلیفہ مقرر ہوئے اگرچہ انہوں نے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا حضرت عثمان دے قتل دے بدلے قصاص دے معاملے تے اختلاف ضرور سی لیکن امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے بھی
اپنی خلافت دا حضرت علی دے مقابلے چ اعلان نہیں کیتا، اپنی امارت دا اعلان نہیں کیتا۔ تو بالاتفاق سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ مسلمانہ دے چوتھے خلیفہ نے، اور نبی علیہ السلام دی حدیث تو یہ بات ثابت ہو رہی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیروی، آپ دی سنت دی پیروی کرنی ہے۔ اسی طرح آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد، آپ دی سنت تو بعد نبی علیہ السلام دے جو خلفاء الراشدین المہدیین نے، انہاں دی سنت تے انہاں دے طریقے دی بھی پیروی کرنی۔ تو اس حدیث تو میں یہ بات آکھ سکتا کہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور انہاں دی زندگی ایسی زندگی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے عمل کردے ہویا انہاں دی سیرت، انہاں دی سنت، انہاں دے طریقے دے اوتے عمل کرن دی مسلماناں نوں ضرورت ہے۔ اس لئی جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت تے انہاں دی زندگی نوں سمجھنا ضروری ہے، پہلی وجہ۔ دوسری وجہ، تمام صحابہ کرام وچوں حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ہستی او ہستی ہے کہ جنہاں دی ہستی حساس ترین شخصیت نے، حساس ترین ذات نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ہستی اور ذات۔ کیوں؟ اس لئی کیونکہ خود جناب علی المرتضی رضی اللہ عنہ بیان کر دیں کہ میری وجہ تو دو گروہ جہنم دے اندر جان گے، جہنم دے اندر۔ اگرچہ اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا قول ہے، لیکن محدثین نے اس قول نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث شمار کیتا۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ کوئی صحابی کسے ایسی بات دے اندر جس دے اندر غیب دی خبر موجود ہو گئی، وہ بات کوئی صحابی بیان کرے، کوئی صحابی غیب دی خبر والی بات اپنی طرفوں بیان نہیں کر سکتا، بلکہ وہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیان کردہ خبر نو بیان کرتا۔ کیونکہ کوئی صحابی اپنی طرفوں جھوٹ نہیں بول سکتا، غلط بیانی نہیں کر سکتا، اپنی طرفوں ایویں کوئی غیب دی بات کر دے، اس طرح نہیں ہو سکتا۔ ساڈا ایمان ہے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اے جڑی بات کیتی ہے، اے نبی پاک دی بات اور آپ دی حدیث دی روشنی وچ کیتی ہے۔ کیوں؟ کیونکہ اے دے اندر جہنم دی خبر، غیب دی خبر ہے۔ جنت جہنم دے فیصلے کون جان دے؟ اللہ۔ جناب علی المرتضی رضی اللہ عنہ خود بیان کر رہے ہیں کہ میری وجہ تو دو گروہ جہنم میں جان گے۔ پوچھیا گیا کون؟ جواب دیتا پہلا وہ گروہ جیڑا میری شان دے اندر غلو کرے گا، ودھا چڑھا کے شان بیان کرے گا، ود ود کے شانہ بیان کرے، اے بھی شان علی دی، اے بھی شان علی دی، اے بھی جناب علی نے فرمایا، اے بھی جناب علی نے فرمایا۔ مظلوم ترین ہستی ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ، جیڑا قول لبدے فیس بک تے تھلے فرمانے علی لکھ دو، تھلے قول علی لکھ دو۔ جیڑی کوئی ادھر ادھر دی جھوٹی بات لبے، کوئی اودا دسنا نہ ہوئے وے کیدی گل ہے، فرمانے علی لکھ دو، قول علی لکھ دو، بس جو آئی گل تھوپ دیو جناب علی۔ حضرت علی فرمان لگے کہ میری شان اچ غلو کرن والے، ودھان والے بندے جہنم میں جان گے، میری شان ودھان دی وجہ سے۔ اور دوسرے وہ بندے جڑے میری شان اچ کمی کرن گے، ناسبی لوگ، ناسبی بندے جنہاں دے دل اچ علی دا بغض، انہاں دی کوشش ہوندی ہے اے شان بھی علی کول کھو لوی ہے، اے شان بھی اللہ کرے علی دی شان نہ ہوئے، اللہ کرے اے بھی علی دی شان، بغض ہے انہاں دے دل وچ، گند ہے انہاں دے دل وچ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے اے بندے بھی اللہ دی زمین تے او بندے نے جڑے اللہ تعالی انہاں نوں جہنم میں داخل کرے گا علی دے بغض دی وجہ سے۔ تو پہلی حدیث میں تواڈے سامنے پیش کیتی ہے، اس حدیث تو ہی ثابت ہویا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سیرت تے جو عمل کرنا ہے، انہاں دی سیرت نو جاننا انتہائی ضروری ہے۔ اور دوسری حدیث جو میں تواڈے سامنے پیش کر رہا ہوں
اس حدیث تو تے سمجھ یہ آندا ہے کہ فرض ہو چکا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان نو انہاں دی سیرت نو سمجھیا جاوے کیوں کیونکہ ہو سکتا ہے کسی جگہ تے اسی ودھا کے حضرت علی دی شان ودھا دئیے تے پھر بھی گمراہ گروہ وچ شامل ہو کے جہنم دا بالن نہ بن جائیے ہو سکتا ہے کہ دل وچ بغض نہ آ جائے تے شان گھٹا کے گمراہ گروہ وچ شامل ہو کے کتے جہنم دا بالن نہ بن جائیے لہذا جہنم تو بچن واسطے ضروری ہے گمراہی تو بچن واسطے ضروری ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی سیرت نو سمجھیا جاوے انہاں دی شان نو سمجھیا جاوے انہاں دے مقام نو سمجھیا جاوے انہاں دے عقیدے نو سمجھیا جاوے انہاں دی صفات اور انہاں دے کردار نو ضروری طور تے سمجھیا جاوے تاکہ نہ شان ودھائیے تے نہ گھٹائیے سچے اور سچے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنے والے علوی بن جائیے ضروری ہے لازمی ہے یہ تو میں وہ بات بیان کیتی ہے کہ کیوں ضروری ہے سیرت علی رضی اللہ تعالی عنہ دی شان نو اور انہاں دی سیرت نو سمجھنا اس لئی کیونکہ نبی پاک دی حدیث ہے کہ اے ساڈے واسطے اسوہ حسنہ نے نمونہ نے اور دوسرے نمبر پہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والی بات کہ جہنم میں جان کے دو گروہ ایک شان ودھان دی وجہ تو ایک گھٹان دی وجہ تو اللہ سانو انہاں دوواں گروہاں تو محفوظ فرمائے ہون تسی سب تو پہلے میں تواڈے سامنے چند ایک نبی علیہ السلام دیاں احادیث پیش کرنا چاہنا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر تسی سمجھو کہ علی دی شان کتنی بڑی لیکن اس تو پہلے امام اہل سنت امام اہل حدیث سیدنا امام احمد ابن حنبل رحمہ اللہ دا ایک قول یاد رکھو کیا خوبصورت بات لکھی ہے امام احمد ابن حنبل رحمہ اللہ نے فرماتے ہیں ما جاء علی احد من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من الفضائل ما جاء علی علی لوگوں جتنیاں فضیلتاں تے جتنیاں شاناں حدیثاں دے اندر جناب سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں بیان ہوئیاں نے اتنیاں شاناں تے اتنیاں فضیلتاں نبی پاک دے کسے بھی اور صحابی دیاں حدیث بیان نہیں ہوئیاں سب تو زیادہ شانہ حضرت علی دیاں بیان ہوئی اتھے کئی رافضی ذہن دے لوگ صحابہ دے منکر تے دشمن پھڑکن گے ٹپ ٹپ کے ایک گل بیان کرن گے ویکھو جی احمد ابن حنبل ایڈے وڈے امام نے آکھیا ہے جنی شان علی دی حدیث بیان ہوئی ہے اینی کسے دی بھی نہیں بیان ہوئی ٹپ ٹپ کے صحابہ دشمنی اندر ٹپ دے نے نچ دے نے ٹپک ٹپک کے ایک گل بیان کر دینا انہاں نو دوسری سائیڈ بھی سوچنی چاہیے دیئے کہ اے جڑیاں شانہ بیان کیتیاں نے اے نبی دے صحابہ نے بیان کیتیاں نے اے نبی پاک دے صحابہ دی عدالت دی دلیل ہے کہ نبی پاک دے صحابہ اتنے اعلیٰ ظرف سن اتنے اعلیٰ کردار سن اور نبی دے اہل بیت نال اتنی محبت کرنے والے سن کہ جتنیاں بھی احادیث اور جتنیاں بھی روایات حضرت علی دی شان دیاں اندر موجود سن کسے صحابی نے علی دی شان گھٹائی نہیں کسے صحابی نے علی دی شان لکائی نہیں ہر صحابی نے جیویں نبی پاک نے علی دی شان بیان کیتی ہے ہر صحابی نے عدل دے نال انصاف دے نال سچائی دے نال سونے نبی دے یار علی دی شان اسی طرح بیان کر دیتی خود تے نہیں بیان کیتی نا حضرت علی نے اپنی شان صحابہ ہی بیان کیتی ہے نا تو اے صحابہ دی عدالت دی گواہی ہے عدالت دی دلیل ہے کہ نبی دے صحابہ علی نال محبت کردے سن اگر نفرت ہوندی دل وچ کدی بھی انہاں دیاں شاناں بیان نہ کردے لکا سکدے سن دی ویتاں چھپا سکدے سن دی ویتاں لیکن نہیں چھپائیاں بیان کیتیاں نے کیوں کیونکہ صحابہ نو علی نال محبت سی اور علی نو صحابہ دے نال محبت سی علی وہ ہستی ہے جنہ دی شان اور جنہ دی مقام دے اندر سب تو زیادہ روایات بیان کیتیاں گئی ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی لیکن چند ایک روایات میں تو صحاباب دے سامنے پیش کرنا چاہنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچازاد بھائی سیدنا حضرت علی بن ابی طالب رضی اللہ
اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چچا زاد بھائی بھی نے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے داماد بھی نے اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک کا بعد مسلمانوں نے بالاتفاق چوتھے خلیفہ بھی نے خلیفہ چہارم بھی نے امیر المومنین بھی نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کون علی لوگو اللہ دے محبوب پیغمبر نے جن 10 صحابہ کرام دا نام لے کے اللہ دی زمین تے اللہ دی جنت دی بشارہ سنائی جنہوں عشرہ مبشرہ کہنے نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جنتی لوگاں دے اندر شمار عشرہ مبشرہ دے اندر شمار جنہاں دے نام لے کے اللہ دے نبی نے جنت دی بشارہ سنائی ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نہ لوگاں دے اندر شامل اور دوسری بات پہ ذرا غور کرنا فاتح قادسیہ سیدنا حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں تبوک دے موقع پہ روانہ ہون لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے کئی ہزار صحابہ کرام نو تبوک وال لے کے جا رہے نے نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو مدینہ پاک دے اندر ٹھہرن دا حکم دیتا اے علی مدینہ دے اندر بچے بھی موجود نے خواتین بھی موجود نے لہذا تو مدینہ دے اندر ہے تاکہ بچیاں دا خیال ہوندا رہے تاکہ خواتین دا خیال ہوندا رہے تاکہ پچھوں دے معاملات دا خیال رکھیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت نبی علیہ السلام نے حضرت علی نو مدینہ پاک دے اندر روک دیتا جدو اللہ دے نبی روانہ ہو گئے پچھوں منافقین نے عجیب عجیب باتاں کی دیاں دیکھو علی بھی نہیں گیا اپنے آپ نو بڑا بہادر کہنا ہے اللہ دے نبی نو بچیاں دی رکھوالی واسطے چھوڑ گئے نے جدو جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو اے باتاں ہوئیاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سواری تے سوار ہوئے تے اللہ دے نبی دے پیچھے گئے اللہ دے محبوب پیغمبر میں لوگاں دیاں گلاں نہیں سن سکدا میں تے واقعی جہاد تے جانا چاہندا سا تسی گواہ بدر دے میدان وچ بھی میں پہلیاں صفاں دے اندر لڑائی کیتی ہے تسی گواہ احد دے میدان دے اندر بھی میں کس طرح منافق کفار دا مقابلہ کیتا ہے مشرکین دا مقابلہ کیتا ہے اللہ دے نبی تسی گواہ کسے جنگ وچ میں پیچھے نہیں رہا تے اج مینوں کیوں پیچھے چھوڑ کے جا رہے ہو میرا دل کردا ہے میں تواڈے نال جاواں نبی علیہ السلام نے فرمایا علی کیوں پریشان ہو گئے انت منی بمنزلۃ ہارون من موسی اے علی میں تینوں پیچھے چھوڑ کے جا رہا ہوں جویں موسیٰ ہارون نو اپنی قوم دے کول چھوڑ کے جاندے سن کوہ طور تے جاندے سن قوم نو پیچھے چھوڑ کے جاندے سن تے اس قوم دی دیکھ بھال واسطے اس قوم دی نگرانی واسطے اپنے بھائی ہارون نو چھوڑ کے جاندے سن میں اسی طرح اپنا بھرا بنا کے تینوں چھوڑ کے جا رہے ہوں باقی فرق ہے ہارون اللہ دا نبی سی میرے تو بعد کوئی نبی نہیں آنا تو نبی تے نہیں بن سکتا لیکن میرے واسطے انجے جویں موسیٰ دا بھرا ہارون سی اے شان اللہ دے نبی نے عطا فرمائی تیسرا کیا درجہ ہے لوگ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے علی تیرے نال محبت مومن کرے گا تیرے نال جڑا بندہ بغض رکھے گا وہ منافق ہوئے گا مومن دے دل چو تیری محبت گھٹ نہیں سکتی مومن دے دل چو تیری محبت تھوڑ نہیں سکتی مومن دے دل چو تیری محبت ختم ہو نہیں سکتی تو منافق دے دل تیری محبت آ نہیں سکتی مومن تیرے نال پیار کرے گا منافق تیرے نال بغض رکھے گا اے شان علی دی علی رضی اللہ تعالیٰ عنہ معیار ایمان ہے لوگ کسے دے ایمان نو چیک کرنا ہوئے تے ویکھو اے علی نال محبت کر دے تے مومن ہے جے علی نال بغض رکھ دے تے منافق ہے لیکن ایتھے روک نہیں جانا نبی علیہ السلام نے اپنے تمام صحابہ دے بارے بات ارشاد فرمائی اور دیگر کئی صحابہ دے بارے بات ارشاد فرمائی جے دے دل صحابہ دا بغض ہوئے گا آپ نے فرمایا منافق تے زندگی ہوئے گا اور جے دے دل دے اندر صحابہ دی محبت ہوئے گی یہ بندہ ایمان
ایماندار تے مومن ہوئے. کوئی بندہ نعرے علی دے لاوے علی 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 میں یار ایمان تے میں علی نو مننا تے میں علی دا منن والا تے جدے دل وچ علی دی محبت تے او مومن. کوئی نہیں. صحابی جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جو خادم رسول ہے جس 10 سال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کی تھی, اٹھے اور کھڑے ہوئے کہنے لگے او منافقو سنو, منافقو سنو, جیدے دل وچ علی دا پیار ہوئے تے عثمان دے بارے بغض ہوئے او بھی مومن نہیں ہو سکدا, اور جیدے دل دے اندر علی دے بارے بغض ہوئے عثمان دے بارے محبت ہوئے او بھی مومن نہیں ہو سکدا. میں نبی دا صحابیاں جان لو, نبی دے صحابی دے اندر علی دی محبت بھی موجود ہے, عثمان دی محبت بھی موجود ہے. مومن وہی ہوئے گا جیدے دل وچ عثمان دی بھی محبت ہوئے گی, علی دی بھی محبت ہوئے گی. علی نال پیار کرنا ہے, علی دا پیار علی دی محبت ایمان دی دلیل ہے, مومن ہون دی دلیل ہے. صحابہ دا پیار صحابہ دی محبت ایمان دی دلیل ہے, مومن ہون دی دلیل ہے. چوتھی بات پہ غور کرنا, اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, نبیوں نے امام نے فرمایا, حدیث دے راوی سیدنا حضرت عمران بن حسین تعالیٰ عنہ نے, حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں, نبی علیہ السلام نے فرمایا ان علیاً منی و انا منہ, ان علیاً منی و انا منہ. لوگو علی مجھ میں سے ہے اور میں علی میں سے ہوں, علی میرے وچوں ہے اور میں علی وچوں ہاں, علی میرے وچوں ہے اور میں علی وچوں. یہ کی معنی ہوئے گا سمجھر دی ضرورت ہے, یہ سوکھا جا معنی یہ تے بندہ ہے نا کہ علی مجھ سے ہے. کیا مطلب؟ علی میری نسل چوں ہے. نبی علیہ السلام بڑے سن, عمر دے اندر بھی حضرت علی رضی اللہ عنہ پالیا بھی, پرورش بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی تھی ہے. علی مجھ میں سے ہے یہ تے بندہ ہے, اور میں علی میں سے ہوں یہ کی معنی؟ محدثین نے بڑا خوبصورت معنی کیا. نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں, آپ دے 3 یا 4 بیٹے زندگی دے اندر فوت ہو گئے. نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں, 3 بیٹیاں آپ دی زندگی دے اندر ہی فوت ہو گئی. انہاں بیٹیاں وچوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی گھر والی دی اولاد ہوئی, او بھی نبی علیہ السلام دی زندگی دے اندر ہی یعنی بچپنے دے اندر فوت ہو گئی. نبی علیہ السلام دی ایک بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ جو ابو العاص دی بیوی سی, ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی, انہاں دے 2 بچے ہوئے, ایک دا نام علی اور دوسرے دا نام, دوسری بیٹی سی جدا نام امامہ سی, جدا نام کی سی امامہ. 2 بچے, ایک بیٹے دا نام علی, سیدہ زینب دا بیٹا, زینب دا بیٹا جدا نام علی, جے کندھیاں تے سوار ہو کے اللہ دے نبی نے فتح مکہ والے دن بت توڑے سن, اے او علی ہے. زینب دا بیٹا علی, نبی پاک دا نواسا علی, اے دے کندھیاں تے سوار ہو کے اللہ دے نبی نے فتح مکہ والے دن بت توڑے سن. اے نبی پاک دا نواسا ہے علی, اے بھی جوانی اندر فوت ہو گیا. سیدہ فاطمہ رضی اللہ عنہ دا بھانجا علی, سیدہ زینب دا بیٹا علی جوانی اندر فوت ہو گیا, اس دی اولاد نہیں سی. انہاں دی بیٹی سیدہ امامہ, سیدہ زینب دی بیٹی نبی پاک دی نواسی, جے دے بارے حدیث ہے جاندا ہے نبی پاک ایک چھوٹی جی گڑیا نو اپنے نبی علیہ السلام نماز دی حالت دے اندر اپنے کندھیاں تے اٹھاندے سن, اپنے سینے نال لگاندے سن تے نماز ادا کردے ہوندے سن. رکوع جان لگیاں, سجدے جان لگیاں, اللہ دے نبی سائیڈ تے بٹھا دیندے سن. پھر قیام وچ آپ اپنی اس چھوٹی جی گڑیا نو اٹھا لیندے سن. یہ سیدہ زینب دی بیٹی ہے, سیدہ امامہ رضی اللہ عنہا ہے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نواسی ہے. اس نواسی نو اچھا حسن و حسین دی شان دے بڑے مطالبے ہوندے نے,
بیان ہونی بھی چاہیے لیکن کدی کسی نے اپنے دل وچ سوچو سیدہ امامہ دی شان بیان کرن دی بھی دل وچ چاہت رکھی ہے؟ یار امامہ دی شان بھی بیان ہونی چاہیے، کدی یہ مطالبہ ہویا؟ ماں جی فاطمہ رضی اللہ عنہ دی شان بیان کرو، سیرت بیان کرو، بڑے مطالبے ہونے چاہیے اور ہونے بھی چاہیے نے، ہوندے بھی نے، ضروری بھی نے، کیونکہ نبی پاک دیاں دھیاں وچوں سب تو لاڈلی بیٹی دا نام فاطمہ ہے، سب تو اونچی شان سیدہ فاطمہ رضی اللہ عنہ دی، لیکن کدی یہ دل تڑا پائیے اما زینب دی بھی شان تے بیان ہونی چاہیے، وہ بھی تے نبی پاک دی بیوی سی، اچھا نبی پاک دی بیٹی سی، اللہ دے محبوب پیغمبر دی ایک تے بیوی سیدہ زینب بنت جہش، لیکن اے نبی علیہ السلام دی بیٹی سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی علیہ السلام دی بیٹی سیدہ زینب، کدی انہاں دے بارے بھی دل وچ محبت آئی؟ ہونی چاہیے، ضرور ہونی چاہیے۔ اچھا اگلی گل سنو، علماء تو تسی پوچھ لیا جے، سب تو زیادہ بطور داماد نبی علیہ السلام نے جس داماد دی تعریف کیتی ہے نا، اس داماد دا نام ابو العاص ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ داماد ہون دی وجہ تو جس دی سب تو زیادہ تعریف کیتی ہے نا داماد ہون دی وجہ تو وہ جناب ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے خاون ابو العاص دی نبی پاک نے بڑی تعریف کی تھی۔ انہاں دی بیٹی سیدہ امامہ رضی اللہ عنہ، جڑی بات میں کر رہا سا، انا علی ان علی منی و انا منہ، علی مجھ میں سے اور میں علی سے، کی مطلب ہے بھلا علی دا؟ نبی علیہ السلام دیاں تینوں بیٹیاں زندگی فوت ہو گئی، سیدہ فاطمہ نے کہا سی علی میری زندگی تو کسی نال شادی نہ کر، علی نے شادی نہیں کی۔ سیدہ فاطمہ نے اپنی وفات تو پہلے وصیت کی تھی، علی میری وفات تو بعد اگر تو کسی نال شادی کرنے دا ارادہ بھی کرے تے میری بھانجی زینب دی بیٹی امامہ جنہوں نبی پاک اپنے سینے نال اٹھا کے سینے نال لا کے کندھیاں تے اٹھا کے نماز ادا کر دے ہوندے سن، وہ جوان ہو گئی ہے، علی جے میرے تو بعد کسی نال شادی کرنی ہوئے تے میری بھانجی امامہ نال شادی کریں، جوان ہو گئی ہے، میرے حسن و حسین دا خیال کرے گی۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے اما فاطمہ دی وفات تو بعد کئی شادیاں کیتیاں نے، 15 دے قریب انہاں دے بیٹے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت پہلی شادی کیتی ہے اما فاطمہ دی وفات تو بعد وہ سیدہ زینب دی بیٹی سیدہ امامہ دے نال کیتی ہے، علی دی بیٹی بنی، اس وچوں بھی اولاد ہوئی۔ اس لیے اللہ دے نبی فرما رہے ہیں ان علی منی، علی مجھ سے ہے اور میں علی سے ہوں۔ کیا مطلب؟ علی میری نسل وچوں اور میری نسل علی وچوں، زینب دی اولاد وچوں بھی نسل امامہ دے ذریعے اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی اولاد وچوں نسل حسن و حسین دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نسل چلی۔ ایک کس طرح؟ انا ان علی منی و انا منہ، لوگو علی مجھ سے ہے یعنی علی میری نسل وچوں ہے، و انا منہ اور میں علی میں سے ہوں۔ اور یہ صرف حضرت علی نے نہیں فرمایا، نبی پاک دے صحابی حضرت جلیبیب دے بارے بھی نبی پاک نے فرمایا، او صحابی جنہوں رشتہ کوئی نہیں سی دیندا، آپ نے فرمایا سی جلیب میرے وچوں ہے، جلیبیب میرے وچوں ہے اور میں جلیبیب وچوں ہاں۔ اے محبت سی اللہ دے محبوب پیغمبر دی، اے پیار سی اللہ دے محبوب پیغمبر دا، اس لیے اللہ دے پیغمبر نے فرمایا ان علی منی و انا منہ، لوگو علی مجھ میں سے ہے اور میں علی سے ہوں، یعنی علی میری نسل وچوں ہے اور علی دے وچوں میری نسل چلے گی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل حضرت علی رضی اللہ تعالی عنہ دے ذریعے سیدہ فاطمہ رضی اللہ عنہ دی اولاد دے ذریعے اگے ودیے۔ اس حدیث دا معنی ہے میں علی میری نسل وچوں اور میری نسل علی دی نسل وچوں۔ اور پنجویں بات پہ غور کرنا لوگوں، کیا شان ہے علی دی، کیا مقام ہے علی دا۔ اللہ دے نبی دے کول نجران دے عیسائی آئے، انہاں آکے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کچھ سوالات کیتے، اللہ دے نبی اے جواب دیو، اے جواب دیو۔ آپ نے جدوں سارے سوالاں دے جواب دیتے لوگوں، اے نجران دے عیسائی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے سوالاں دے جواب سن کے کہنے لگے اسی کوئی نہیں مننا، اسی یقین کوئی نہیں کرنا، اسی نہیں مندے تہاڈی بات۔ نبی علیہ السلام تے اس وقت اللہ نے قرآن نازل کیتا، اے میرے نبی انہوں کہہ دو ندعو ابناءنا و ابناءکم و انفسنا و انفسکم و نساءنا و نساءکم، جاؤ تسی
اپنے بچیاں نو لے کے آؤ اسی بھی اپنے بچیاں نو لے کے آنے ہاں تسی بھی اپنے بندیاں نو لے کے آؤ اسی بھی اپنے بندیاں نو لے کے آنے ہاں تسی اپنی خواتین نو لے کے آؤ اسی اپنی خواتین نو لے کے آنے ہاں ثم نبتہل پھر اسی مباہلہ کرنے ہاں اللہ کولوں دعا کرنے ہاں اللہ لعنت کرے انہاں لوگاں تے جڑے جھوٹے ہون اللہ لعنت کرے انہاں لوگاں تے برباد کرے انہاں لوگاں نو جڑے جھوٹے ہون تے غلط ہون ہن ذرا غور کرنا لوگ جدوں مباہلے دی واری آئی ہے اللہ دے نبی اپنے بچیاں نو اکٹھا کرن لگے حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک نے ایک چادر لئی ہوئی سی اللہ دے نبی نے اپنی بیٹی فاطمہ نو بلوایا اللہ دے نبی نے جناب حسن نو بلوایا اللہ دے نبی نے جناب حسین نو بلوایا انہاں نو بلوا کے آپ نے فرمایا میرا علی کتھے نو بلا کے لے آؤ حضرت علی نو بلوا کے لے آندا گیا اللہ دے نبی نے چادر لے کے انہاں نو چادر دے اندر جمع کر کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہم ہاؤلاء اہلی اللہ سونیا اے میرے اہل نے میں اپنے اہل نو لے کے آ گیا میں اپنی آل نو لے کے آ گیا اگرچہ اے مباہلہ نہیں سی ہویا لیکن کئی بندے ایتھے شیعہ ذہن دے لوگ رافضی ذہن دے لوگ تانوں بھڑکان دی کوشش کرن گے نبی دیاں بیٹیاں ہوندیاں کلی فاطمہ نو چادر وچ کیوں لیا سی تیسریاں دوسریاں تین بیٹیاں نو وی تے چادر لے اوندے نا تے اللہ دے بندیو 9 ہجری دے اندر اے آیت مبالہ ہو رہی ہے 9 ہجری دے اندر یعنی ہجرت دے 9 سال بعد یعنی نبی پاک دی وفات تو 1 سال پہلے اے آیت مبالہ اتر دی پئی ہے 9 ہجری دے اندر تے اس تو پہلے تے نبی پاک دیاں باقی 3 بیٹیاں وفات پا چکیاں سن ہن قبراں چوں اٹھا کے لے اوندے اللہ دے نبی زندہ ہوندیاں تے اللہ دے نبی ضرور لے کے اوندے زندہ ہوندیاں تے نبی پاک انہاں نو چادریں ضرور شامل فرما دے چونکہ تینوں بیٹیاں وفات پا چکی تھی اس لیے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو بلایا حسن و حسین نو بلایا علی نو بلایا چادریں شامل فرما کے اللہ دے نبی نے فرمایا اللہ اے بھی میرے اہل بیت نے اللہ میرے اے اہل نے اللہ انہاں نو بھی شامل فرما اللہ دے محبوب پیغمبر نے حضرت علی نو اپنے اہل دے اندر اپنی فیملی دے اندر شامل فرمایا لوگو اے بھی شان ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی مواقعات مدینہ دیکھ لو جدو اللہ دے نبی مواقعات مدینہ قائم کرن لگے ایک انصاری تے ایک مہاجر بھائی حضرت علی کہن لگے اللہ دے نبی میرا تے بھرا کسے نو بنایا نہیں ہے تے میں نو کسے دا بھرا بنایا نہیں ہے آپ نے فرمایا علی انت اخی علی تو میرا بھائی ہے تے میں تیرا بھائی ہوں اللہ دے محبوب پیغمبر دی اس حدیث دی میں مزید تفسیر پڑھی ہے لوگو انصاری جڑا بھائرا بندا سی او تے مکان وچ بھی مہاجر بھائی نو حصہ دیندا سی انصاری جڑا بھیرا بندا سی او تے شادی بھی کرواندا سی اپنے بھیرا دی انصاری جڑا بھائی ہوندا سی او مہاجر بھائی نو اپنے مال وچ بھی تے حصہ دیندا سی اللہ دے نبی نے کیا واقعی یہ سفر کیتا جی ہاں لوگو نبی پاک نے بھائی ہون دا حق ادا کیتا اللہ دے نبی نے فرمایا علی تو میرا بھائی ہے میرے مکان دا ادھا حصہ لے لے اما حجہ دا حجرہ سی جڑا لوگو اے نبی علیہ السلام دا کھلا حجرہ سی اللہ دے نبی نے دے 2 حصے کیتے آپ نے ایک حصے دے اندر اپنی رہائش اختیار کیتی ہے دوسرا حصہ جناب علی رضی اللہ تعالی عنہ نو تحفے اندر دیتا بھائی ہون دا حق ادا کیتا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے شادی واسطے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو خود اپنا داماد بنایا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسلامی بھائی چارے دا حق ادا کیتا اور جدوں بھی علی تے کوئی مشکل تے پریشانی آئی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے علی دے نال تعاون کیتا علی دی اولاد نو اپنی اولاد آکھیا علی دے بچیاں نو اپنے بچے آکھیا اے بھائی ہون دا حق ادا کیتا لوگو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کیڑے علی دی بات کر رہے ہیں جو فاتح خیبر ہے لوگو نبی علیہ السلام نے خیبر دے موقع تے فرمایا لوگوں میں کل جھنڈا انہوں نے آنگا جڑا اللہ نال محبت کر دے تے اللہ دے رسول نال محبت کر دے تے اللہ بھی او نال محبت کر دے تے اللہ دے رسول بھی او نال محبت کر دے سارے صحابہ دی یہ چاہت سی کیونکہ بہت بڑی شان ہے اے بہت بڑا اعزاز ہے سانو اعزاز مل جائے لیکن اگلے دن اللہ دے نبی نے فرمایا عین علی علی کتھے وے اللہ دے نبی علی تے پریشان ہے کیونکہ
ओदियां अखां दे अंदर दर्द है, अली मुश्किल दे अंदर है क्योंकि ओदियां अखां दे अंदर तकलीफ है। लोगों इत्थे मैं बात अकीदे दी करांगा, जेड़ा आप मुश्किल चाहे हो मुश्किल कुशा नहीं होंदा, जिन्हों आप हाजत आवे हो हाजत रवा नहीं होंदा। मुश्किल कुशा सिर्फ अल्लाह है, हाजत रवा सिर्फ अल्लाह है। हजरत अली आए, अल्लाह दे नबी मेरी आंखां च दर्द, मैं इस वजह तो शरीक नहीं होया। नबी अलैहि सलाम ने अपनी लुआ मुबारक लगाई, लोगो हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दियां अखां दा दर्द खत्म हो गया। इस हदीस की तशरीह के अंदर मैं पढ़िया, खुद अली बयान करते हैं, लोगो जिस दिन तो अल्लाह के नबी ने मैनू शिफा की दुआ दी सी ते अपनियां लुआब मेरी अखां के अंदर लगाया सी, उस दिन तो लैके मैं बूढ़ा हो गया। बुढ़ापे के अंदर भी कभी बुखार नहीं होया, बुढ़ापे के अंदर भी मैं कभी बीमार नहीं होया, बुढ़ापे के अंदर भी मेरी आंखों के अंदर कभी तकलीफ नहीं हुई। नबी पाक के दुआ में जितनी बरकत सी, अल्लाह के नबी की दुआ भी इतनी बरकत सी। कभी बीमारी मेरे करीब आई कोई नहीं, कभी बीमारी मेरे नेड़े आई कोई नहीं। किस अली की बात कर रहे हैं लोगो, जदों गदीरे खून के मौके पे नबी अलैहि सलाम नूं बाज लोगों ने शिकायत लगाई, मुनाफिकीन ने भी शिकायत लगाइयां, लेकिन बाज लोग उन्होंने साजिश का शिकार हो गए। जदों हजरत अली रज़ी अल्लाह अन्हु ने यमन तो आने वाला माल तकसीम किया, बाज लोगों ने आख्या अली ने माल सही तरह तकसीम नहीं किया। अल्लाह के नबी तक बात आई है, नबी पाक ने उस मौके के ऊपर बड़ा खूबसूरत खुतबा इरशाद फरमाया। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन कुन्तु मौला फालियुन मौला, मन कुन्तु मौला फालियुन मौला। लोगो जेड़ा मैनू अपना महबूब समझदा है वो अली नूं भी अपना महबूब समझे, जेड़ा मैनू अपना दोस्त समझदा है वो अली नूं भी अपना दोस्त समझे। खबरदार अली दियां शिकायतां ना लगाओ, अली ते एतराज ना करो, अली दे बारे गल्लां ना करो। जे तुसी मेरे बारे गल्लां नहीं करदे ते अली दे बारे क्यों करदे हो? जे तुसी मेरे नाल मुहब्बत करदे हो ते अली नाल क्यों नहीं मुहब्बत करदे? मन कुन्तु मौला फअलियुन मौला। लोगो जिसका मैं मौला उसका अली मौला। लेकिन इत्थे रुक के मैं और भी गुजारिश करांगा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया सी, अंता अखूना व मौलाना। ऐ ज़ैद तू साडा भाई भी है ते साडा मौला भी है, तू साडा भाई भी है ते साडा मौला भी है। राफजी किस्म दे लोग मौला अली मौला अली मौला अली दी रट लगांदे ने, लेकिन मौला ज़ैद मौला ज़ैद मौला ज़ैद कदी क्यों नहीं आख्या? हजरत अली नूं जिवें अल्लाह दे नबी ने मौला आख्या उसे तरह ज़ैद नूं भी मौला आख्या, क्योंकि अपने मतलब की बात करना चाहते ने, अपनी मर्जी की बात करना चाहते ने। मौला दा माना खिलाफत लेना चाहते ने, मौला दा माना आका लेना चाहते ने। लोगों में जड़ा पैगाम दे रहे हो, इत्थे मौला दा मतलब सी महबूब, इत्थे मौला दा मतलब सी दोस्ती, क्योंकि एतराज आ रहा सी जनाबे अली ते नबी पाक ने उस एतराज नूं दूर कीता, अल्लाह दे नबी ने उस बात नूं दूर कीता। केड़ी केड़ी शान दा जिक्र करा, जदों अल्लाह दे नबी ने फरमाया ऐ हसन ऐ हुसैन तुसी जन्नती नौजवानां दे सरदार हो, अल्लाह दे नबी ने फरमाया मेरी बेटी सैयदा फातिमा जन्नती औरतां दी सरदार है। उदों अल्लाह दे नबी ने फरमाया जेड़ा मेरा यार अली है ए हसन तो भी उच्ची शान है, ए हुसैन तो भी उच्ची शान है, ए सैयदा फातिमा तो भी उच्ची शान है। यानी हसन तो भी आला अली, हुसैन तो भी आला अली, फातिमा तो भी आला अली, यानी जन्नती नौजवानां दे सरदारां तो भी आला मकाम है जनाबे अली दा। केड़ी केड़ी शान में बयान करां लोगो, अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यार हजरत अली दी की मनवाना है तुसां? जन्नती नौजवानां दे सरदारां दा वालिद मन्ने, जन्नती औरतां दी सरदार सैयदा फातिमा रज़ी अल्लाह अन्हा दा शौहर मन्ने, नबी पाक दा भाई मन्ने, जन्नती नौजवान मन्ने, अल्लाह दे महबूब पैगंबर दा यार तस्लीम करने, अल्लाह दे नबी दा दामाद तस्लीम करने, खलीफतुल मुस्लिमीन अमीरुल मोमिनीन खलीफा चहारम तस्लीम करने। की मनवाना है तुसां? असी सब कुछ मनन नूं तैयार हां, लेकिन जेड़ी शान तुसी बयान करो अली खालिक है, नाउज़ु बिल्लाह अली ने ऐसे कर दिया, अली ने ऐसे कर दिया, ये सारियां शाना ते इख्तियार मेरे अल्लाह दे ने ते अल्लाह दे इख्तियार अली नूं दिए। इंज नहीं हो शान उलूहियत अली की शान नहीं है, शान उलूहियत इलाह की शान है, अल्लाह की शान है। जो अली की शान है एक रिवायत लेके आओ कुरान विचों हदीस विचों, हर रिवायत मनन वास्ते
تیار ہاں جڑی علی دی شان وچ ہوئے گی، لیکن رب دی شان تسی نبی نو دیو اے بھی نہیں مناں گے، رب دی شان ابو بکر نو دیو اے بھی نہیں مناں گے، رب دی شان عمر عثمان نو دیو اے بھی تسلیم نہیں کران گے، رب دی شان ہوئے تے علی نو دیو اے بھی تسلیم نہیں کران گے۔ علی علی ہے، علی دی شان منوانا چاہتے ہو، ساری شان منن تیار ہو، لیکن تسی علی نو خالق بناؤ، علی نو مشکل کشا بناؤ، علی نو حاجت روا، پر انج نہیں ہوئے گا۔ اے تے شان سی نا جڑی میں بیان کیتی ہے، ایتھے ہر کوئی بلے بلے آندا ہے ماشاءاللہ جی، قاری صاحب نے بڑی شان بیان، اگلی جڑی شان ہن میں بیان کرن لگا نا حضرت علی دی، ایتھے ڈاواں ڈول ہوندے نے کچھ لوگ، ایتھے کچھ لوگاں نوں پریشانی ہوندی ہے بھئی اے کی کہن لگے نے، لیکن جیڑی میں جان میں نبی پاک جی میں پہلی شان بیان کی دی ہے نا اللہ دے قرآن دے ذریعے، اسی طرح دوسری شان بھی اللہ دے قرآن دے ذریعے لوگوں جی میں تم اور اسی سارے حضرت علی دی شان مننے ہاں، ویسے علی دا عقیدہ بھی تے مننا ہے، لڑائیاں مک جان، جھگڑے مک جان، تمام قسم دے فتنے ختم ہو جان، کدوں جدوں لوگ علی دی شان دے نال علی دا عقیدہ بھی منن۔ علی دا عقیدہ کیا ہے؟ او میں اللہ دا قرآن پڑھا، اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ فرماندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، انما یرید اللہ لیذھب عنکم الرجس، بے شک اللہ دا ارادہ ہے کہ اللہ پاک اہل بیت نو پاک کرن دا ارادہ رکھدا ہے، ہر قسم دے رجس تو، ہر قسم دی ناپاکی تو، ہر قسم دے گناہ تو، ہر قسم دے فساد تو، اللہ پاک اہل بیت نو پاک کرن دا ارادہ رکھدا ہے۔ اس اہل بیت دے اندر حضرت علی بھی شامل نے، مانا ہے سمجھ آندا ہے لوگو، حضرت علی بھی ہر قسم دے رجس تو پاک نے، حضرت علی بھی ہر قسم دے فساد تو پاک نے، حضرت علی بھی ہر قسم دے شرک تو پاک نے، حضرت علی بھی ہر قسم دی غلط بات تو پاک نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی ہر قسم دے غلط عقیدے تو پاک نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہر قسم دے گناہ تو اللہ پاک نے پاک کر دیتا۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، گناہاں تو پاک علی نو من دیو، شرک تو پاک منو علی نو، علی دا شرک دے نال کوئی تعلق نہیں، علی دا بدعت دے نال کوئی تعلق نہیں، علی رب دے اگے سجدے کرن والا، علی اپنی اولاد نو رب دے اگے سجدے کروان والا، علی اپنی اولاد نو اللہ دے اگے جھکان والا، علی رب دی توحید دا علم بلند کرن والا۔ ابو الحجاج اسدی رحمہ اللہ بیان کردے نے، اللہ دے محبوب پیغمبر دے یار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مینوں فرمان لگے، اے ابو الحجاج میں تیری او ڈیوٹی نہ لاواں جڑی ڈیوٹی اللہ دے نبی نے میری لگائی سی، کیا میں تیری او ذمہ داری نہ لگاواں جڑی ذمہ داری اللہ نے میری لگائی سی؟ ابو الحجاج اسدی کہن لگے جی اے علی امیر المومنین تسی میری ڈیوٹی لگاؤ، میں او ذمہ داری ادا کرن نوں تیار ہاں۔ اللہ دے نبی نے تہاڈی کیڑی ڈیوٹی لگائی سی؟ اللہ دے نبی نے تہاڈی کیڑی ذمہ داری لگائی سی؟ سنو لوگو حضرت علی دا اعلان، حضرت علی فرمان لگے نبی پاک نے میری ذمہ داری لگائی سی، اللہ دے نبی نے میری یہ ڈیوٹی لگائی سی، اے علی جا جتھے جتھے تینوں بت نظر آوے سارے بتاں نوں توڑ کے رکھ دے، اے علی جا جتھے جتھے زمین تو اونچی قبر نظر آوے سارے کبے تے قبراں نوں گرا کے رکھ دے، اے علی جا جتھے جتھے کسے قسم دا مزار نظر آوے انہاں سارے مزاراں نوں گرا کے رکھ دے۔ علی مزار بنان واسطے نہیں آیا، علی مزار گران واسطے آیا ہے۔ جے علی نوں من دے ہو لوگو علی دا عقیدہ بھی منو، جے علی نوں من دے ہو لوگو علی دی سنت تے بھی عمل کرو، جے علی نوں من دے ہو لوگو علی دے طریقے تے بھی عمل کرو، جے علی نوں من دے ہو لوگو علی دی ذمہ داری بھی تسلیم کرو، جے علی نوں من دے ہو لوگو علی دی سیرت نوں بھی ویکھو، علی دی سیرت اللہ دی توحید دا علم بلند کرن دا نام ہے، علی دی سیرت شرک نوں مٹان تے گران دا نام ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شرک دے خلاف اعلان بغاوت کیتا، خود حضرت علی بیان کر دینے، صحیح مسلم دا حوالہ ہے لوگو، اللہ دے نبی نے
میری ڈیوٹی لگائی سی جا سارے قسم دے اے جڑیاں قبراں زمین تو اونچیاں نے انہاں نو زمین دے برابر کر دے جڑے بت نے انہاں سارے بتاں نو مٹا دے جڑے مزار بنائے ہوئے نے لوگاں نے اے سارے قسم دے مزار گرا دے حضرت علی نے خود بھی کم کیتا تے اپنے تو بعد اپنے شاگرد ابو الحیاج استی دی بھی ہوئی ڈیوٹی لگا رہے نے اسی منن والے ہاں کسے قبر تے سجدہ نہیں کردے کسے گھوڑے اگے سجدہ نہیں کردے اسی علی نو منن والے ہاں کسے گھوڑے دی پوجا نہیں کردے کسے شبیہ دی پوجا نہیں کردے اسی علی نو منن والے ہاں سجدہ کرنے ہاں تے صرف اللہ اگے اور اپنا سر جھکانے ہاں تے صرف اللہ رب العالمین دے علی کون ہے علی دا عقیدہ سنو ایک اور حدیث سنو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا اور آ کے کہنے لگا علی مقروض بہت زیادہ مقروض قرضہ بڑا ہو گیا غریب بندہ میرے نال تعاون فرما دو مہربانی کر کے تعاون فرما دو تھوڑا جا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اچھا تعاون کرنا ہے غریب بہت زیادہ ہے کہنے لگے میں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک او حدیث نہ دساں جڑی اللہ دے نبی نے میں دسی سی او نہ دساں تینوں اگر تو اس حدیث سے عمل کر لوے پہاڑاں دے برابر بھی قرضہ ہویا اللہ اپنی رحمت دے نال اتار دے گا غور کرو لوگو حضرت علی کو لایا سی اپنی مشکل لے کے علی کہہ سکتے سن میں مشکل مشام مسئلہ ہی کوئی نہیں ٹینشن ہی کوئی نہیں پریشانی اوے لوگوں کسے تے طنز نہیں کسے تے تانا نہیں بس اپنا درد دل ہے دعوت فکر ہے تسی صبر کر کے آندے ہو میں تانوں حدیث سنا رہا حدیث صحیح بخاری دی سنا رہا صحیح مسلم دی سنا رہا حدیث سنا رہا سیاستاں وچوں سنا رہا ایک ایک حوالے دا ذمہ دار ہاں نبی علیہ الصلوۃ والسلام دے یار حضرت علی کولوں بندہ آیا اے علی میں مقروض ہاں قرضہ اتارن چاہنا میری تھوڑی جی امداد تے مدد کرو حضرت علی نے چھلا نہیں دیتا پڑھ کے دھاگا پڑھ کے نہیں دیتا تویز لکھ کے نہیں دیتا جناب علی نے نہیں آکھیا اللہ دے نبی دی قبر مبارک موجود ہے جا قبر تے ڈگ کے قرضے تو معافی دیاں دعاواں کر تے قرضے اتر جان گے لوگوں کائنات دیاں ساریاں قبراں وچوں اعلیٰ ترین قبر سب تو بابرکت تے پیاری قبر سونے مصطفیٰ دی قبر ہے جے قبراں تو شفاواں ملدیاں جے قبراں تو دکھ ٹل دے جے قبراں تو قرضے اتر دے جے قبراں تو زندگی دے اندر بہار آوندی جے قبراں دے اتوں بندے دی زندگی دے قرضے اتر دے جے قبراں وچوں مشکلات دور ہوندیاں جے قبراں وچوں حاجتاں پوریاں ہوندیاں حضرت علی اس بندے نو اس قبر دے ول روانہ کر دے علی نے قبر ول روانہ نہیں کیتا علی نے اس بندے نو منگن دی دعا سکھائیے جے منگن دا طریقہ سکھایا تے اکیلے اللہ دے کول سکھایا کہنے لگے کوئی چھلا کوئی کڑا کوئی دھاگا کوئی تویز کوئی قبر کوئی ڈھیری کوئی چیز نہیں دیتی علی نو کی کہنے لگے حضرت علی نے فرمایا میں نبی پاک نے سکھایا سی اللہ دے نبی نے دعا دسی سی کیڑی دعا اللہ دو جملے علی دا عقیدہ دو جملے علی دا پیغام دو جملے علی دی سیرت تواڈے وچوں کئی لوگ قرضے والے بیٹھے ہوئے نے جنہاں تے قرض ہے میں سیرت علی دا پیغام تواڈے سامنے پیش کر رہا ہوں اسی علی دی شان نو وی سینے نال لایا اساں علی دے عقیدے نو وی سینے نال لایا اساں علی دی شان نو وی سینے نال لایا اساں علی دے پیغام نو وی سینے نال لایا سنو لوگو جناب علی دا کیا پیغام ہے کہن لگے دعا کریا کر اللہ کو منگیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک اللہ سونیا میں حرام نہیں کھانا چاہتا مینوں حلال اپنی رحمت نال عطا فرما اینو بند کر دے لائٹ اللہ سونیا میں حرام نہیں کھانا چاہتا اپنی رحمت دے نال مینوں حلال عطا فرما اور دوسری دعا کی تھی اے پنکھے سارے بند کر دو اور دوسری دعا کی تھی اللہ سونیا اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک اللہ سونیا اتنا عطا فرما غیروں دے دروازے تے جان دی ضرورت نہ غیروں دے دروازے تو منگن دی ضرورت نہ پوے اللہ تو مینوں کلا کافی ہو جا اللہ تو مینوں کلا کافی ہو جا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی توحید دا علم بلند کرن دا نام ہے حضرت علی رب دی توحید دا پیغام بلند کرن دا نام ہے وقت نہیں کہ میں لمبی تفصیل جاواں دوسری بات سنو علی کون ہے لوگو علی اتباع سنت دا نام ہے علی کون ہے لوگو علی نبی دی پیروی دا نام ہے علی کون ہے لوگو علی
نہیں اللہ دے نبی دی اتباع کرن دا نام ہے علی کون ہے لوگو علی نبی پاک دی اطاعت کرن دا نام ہے ایک حدیث سنو نبی علیہ الصلوۃ والسلام دے یار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن سواری تے سوار ہون لگے اس حدیث دے راوی حضرت علی بن ربیع رحمہ اللہ نے او بیان کردے نے کہ حضرت علی واسطے سواری لے آندی گئی رکاب تے پیر رکھیا حضرت علی نے تے بسم اللہ پڑھیا بسم اللہ پڑھن تو بعد سواری تے سوار ہو گئے الحمدللہ پڑھیا الحمدللہ پڑھن تو بعد سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین اے دعا پڑھی اے دعا پڑھن تو بعد 3 واری پڑھیا الحمدللہ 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 اور 3 مرتبہ پڑھیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اے 3 واری جناب علی رضی اللہ تعالیٰ عنہ پڑھن تو بعد پھر اللہ پاک دے کولوں ایک دعا کی تھی اپنے مالک دے کولوں ایک دعا کی تھی وہ دعا کیا ہے لوگوں کہنے لگے لا الہ الا انت استغفرک فاغفر لی اللہ سونیا فاغفر لی اللہ سونیا میں معاف فرما اللہ دے کولوں دعا کی تھی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے جو یہ دعا کی تھی حضرت علی نے لوگوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار علی مسکرا پہ ہسن لگ پہ جو ہی علی مسکرائے جو ہی علی ہسے شاگرد نے سوال کیتا اے پیارے علی جی تساں دعاواں وی پڑھیاں نے دعاواں پڑھن تو بعد مسکرا رہے سو ہنس رہے سو تہاڈی مسکراہٹ دی وجہ کیا ہے تہاڈے ہنسن دی وجہ کیا ہے حضرت علی جواب دین لگے میں اپنی مرضی نال نہیں مسکرایا میں اپنی مرضی نال نہیں ہنسیا میں تے نبی دی سنت تے عمل کیتا ہے میں تے نبی پاک دے طریقے تے عمل کیتا ہے ایک دن جویں میں سواری تے سوار ہویا انجی اللہ دے نبی سواری تے سوار ہوئے سن جڑیاں میں دعاواں پڑھیاں نے اے ہوئی دعاواں نبی پاک نے پڑھیاں سن جویں میں ہنس پیا تے مسکرا پیا انجی نبی پاک ہنس پے سن تے مسکرا پے سن جدوں میں مسکرایا تو میرے کولوں پوچھیا کیوں مسکرائے ہو جدوں اللہ دے نبی مسکرائے سن میں نبی پاک کولوں پوچھیا سی اللہ دے نبی تسی کیوں مسکرائے ہو نبی علیہ السلام نے فرمایا سی اے میرے یار علی اللہ بھی انج آسمان تے مسکراندا ہے جدوں بندہ دعا پڑھے اللہ آسمان تے انجی خوش ہوندا ہے جویں بندہ دعا پڑھے لوگوں علی اتباع سنت دا نام ہے جے علی ورگا پڑھنا علی نال پیار کر دو نماز پڑھو جڑی نماز نماز محمدی ہے طریقہ وہ اپناؤ جڑا طریقہ مصطفیٰ دا طریقہ ہے کیونکہ علی اپنے طور طریقے دنیا نو نہیں دسے نبی پاک دی سنت تے عمل کروا کے گئے اللہ دے نبی دے طریقے تے عمل کروا کے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع کروا کے کتنی سنت تے عمل کیتا کتنا اللہ دے نبی دی حدیث نال پیار کیتا حدیث تے غور کرو لوگو صحیح بخاری دی حدیث ہے اما فاطمہ مشہور حدیث ہے اما فاطمہ رضی اللہ عنہا نبی علیہ السلام کول گئیاں اللہ دے نبی مینوں کوئی غلام دے دیو کام کار نہیں ہوندے تھک جانیاں کوئی ایک غلام دے دو تاکہ میرے کام کار ہو جان گے نبی علیہ السلام نے فرمایا فاطمہ اے غلام میں مدرسے دے طالب علماں واسطے رکھے نے اے غلام میں مدرسے دے بچیاں واسطے انہاں دی خدمت کرنی ہے فاطمہ میں تینوں ایک ذکر دس دینا او ذکر تو کر لیا کر اللہ رب العالمین تیریاں ساریاں تھکاوٹاں دور کر دیں گے جی اللہ دے پیغمبر دسو آپ نے فرمایا 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 34 واری اللہ اکبر رات نو سون لگیا پڑھ لیا کر اللہ ساریاں تھکاوٹاں دور کر دے گا سنو لوگو اما فاطمہ نو نبی پاک نے ذکر دسیا حضرت علی نے اس حدیث تے اتنا عمل کیتا جناب علی بیان کر دینے میں اپنی زندگی دے اندر کوئی ایک رات بھی ایسی نہیں جس رات دے اندر سون لگیا ہے ذکر نہ کیتا ہوئے کوئی ایک رات ایسی بھی نہیں جڑی رات میری زندگی چاہی ہوئے تو اس رات اچ میں اس حدیث تے عمل نہ کیتا ہوئے شاگرد نے پوچھا علی صفین دی رات ساری رات تسی مصروف رہے ہو جنگ علی رات سی جنگ علی رات بھی تساں اس حدیث تے عمل کیتا سی اتنی مصروف ترین رات سی لوگوں نے اپنی جان بچان دی پئی ہوئی سی اتنی سخت رات جدو جنگ ہو رہی سی کیا اس رات بھی تساں عمل کیتا سی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ 40 سال دے قریب عرصہ گزر چکا ہے کہنے لگے جی ہاں جدو صفین دی جنگ ہو رہی سی جنگ کردے ہویا بھی مینوں نبی پاک دی حدیث یاد آئی ہے اے ذکر تے میں اودوں نہیں کیتا سی میں دسو کنی واری تساں اے ذکر سنے کنی واری عمل کر کے سنتے ہو عادت بناؤ
علی دی سیرت تے عمل کرن دی سب تو پہلا سیرت علی دا پیغام اللہ دی زمین تو بتاں نو مٹان دا، اللہ دی توحید تے علم بلند کرن دا، شرک تو نفرت دا پیغام ہے سیرت علی دا پیغام۔ دوسرا پیغام نبی پاک دی سنت دی پیروی تے اتباع کرن دا نام ہے، اور تیسرا پیغام نبی دی حدیث سن کے اپنے عقل تے اپنی سوچ تے گھوڑے نہیں دوڑانے، بلکہ سونے مصطفیٰ دی حدیث سن کے نبی دی حدیث تے یقین کرن دا نام سیرت علی ہے۔ صحیح بخاری دی حدیث موجود ہے، روزہ خاک دے موقع تے 3 صحابہ نو نبی پاک نے روانہ کیتا، جاؤ روزہ خاک دے موقع تے ایک عورت ملے گی، اس کو خط ہوئے گا، وہ خط لے کے آؤ۔ حضرت علی، حضرت ابو مرثد، حضرت زبیر، یہ 3 صحابی روانہ ہوئے روزہ خاک دے موقع تے۔ وہ عورت سواری تے سوار ہے، انہوں روکیا، کہنے لگے خط دے، کہنے لگی میرے کو خط کوئی نہیں۔ یہ دی تلاشی لئی، یہ دے سامان دی تلاشی، جو بھی گٹھڑی وغیرہ چکی پھر دی ساری تلاشی لئی، کہنے لگی میرے کو خط کوئی نہیں۔ نال والے ساتھی کہنے لگے علی واقعی یہ دے کو خط نہیں ہوئے گا۔ حضرت علی کہنے لگے یہ تے سوچو خط دی خبر کنے دیتی ہے؟ خط دے بارے آکھیا کنے؟ اللہ دے نبی نے آکھیا تہاڈی تحقیق ہے کہندی ہے خط نہیں ہوئے گا، میری تحقیق ہے کہندی ہے خط نہیں ہوئے گا، میری آنکھاں ہے کہندیاں نے خط نہیں ہوئے گا، تہاڈی آنکھاں ہے کہندیاں نے خط نہیں ہوئے گا۔ عورت چکن رہی ہے، قسماں تے دھاڑا پٹن رہی ہے، خط نہیں ہوئے گا، لیکن میرا ایمان ہے میری آنکھاں دھوکھا کھا سکدیاں نے، تہاڈی آنکھاں دھوکھا کھا سکدیاں نے۔ عورت جھوٹ بول سکدی ہے، میری تحقیق غلط ہو سکدی ہے، تہاڈی تحقیق غلط ہو سکدی ہے۔ سونے مصطفیٰ دی زبان وچوں ادا ہو جملے کبھی غلط نہیں ہو سکتے، کبھی غلط نہیں ہو سکتے۔ خط ہوئے گا، اس عورت کو دھمکی لگائی جے تم خط نہ دیتا پھر اسی ساری تلاشی لواں گے، خط دے۔ اس عورت نے اپنی چادر ہٹائی تے والاں دے جنڈے وچ خط چھپا کے رکھیا ہوا سی، خط کٹ کے دیتا۔ علی کہنے لگے یارو سوچ لو نبی پاک نے جو فرمایا سی حق ہوئے، اللہ دے نبی نے جو فرمایا سی سچ ہے۔ علی دی حدیث، علی دی سیرت، نبی دی حدیث تے عمل کرن دا نام ہے۔ اللہ دے محبوب پیغمبر ابو بکر نو جنتی آکھن، علی دی سیرت تو پیغام مل دے جنتی مننا پے گا۔ عمر نو جنتی آکھن، علی دی سیرت دا پیغام ہے جنتی مننا پے گا۔ عثمان نو جنتی آکھن، علی دی سیرت دا پیغام ہے جنتی مننا پے گا۔ معاویہ نو جنتی آکھن، علی دی سیرت دا پیغام ہے جنتی مننا پے گا، کیونکہ حدیث مصطفیٰ ہے سونے مصطفیٰ دی زبان وچوں جس نو بشارت ملی ہے۔ تسی جنیاں مرضی دلیلاں انہاں دے خلاف لے کے آؤ، تسی جتنے مرضی تاریخ دے حوالے انہاں دے خلاف لے کے آؤ، میں تے علی دی سیرت وچوں پیغام سنیا لوگو تاریخ غلط ہو سکدی ہے، لوکاں دیاں تحقیقاں غلط ہو سکدیاں نے، لوکاں دے قول قلار غلط ہو سکدے نے۔ جس نو سونا مصطفیٰ جنتی آکھ دے وہ کدی جہنمی نہیں ہو سکدا، جنوں سونا مصطفیٰ مغفرت دی بشارت دے دے او دا احتساب کدی نہیں ہو سکدا، جنوں سونا مصطفیٰ تزکیہ کر دے او دا کوئی تجزیہ کچھ بگاڑ نہیں سکدا، جنوں سونا مصطفیٰ جنت دی بشارت دے دے ساری دنیا او دے نال ناراض بھی ہو جائے دا کچھ نہیں بگاڑ سکدا۔ علی دی سیرت دا پیغام، علی احترام مصطفیٰ دا نام ہے، نام تے لکیر پھیر دے علی محمد الرسول اللہ دی بجائے محمد بن عبداللہ لکھ۔ علی کہنے لگے اللہ دے نبی میں کون انج نہیں ہو سکتا۔ آپ نے فرمایا لکھ دے اللہ دے نبی تہاڈے نام تے لکیر پھیراں، تہاڈے نام نو کٹاں، انج نہیں ہو سکدا۔ احترام مصطفیٰ دا نام علی ہے، احترام مصطفیٰ دا نام۔ ایتھے مولوی ایڈے ایڈے کیک تے چھریاں پھیر کے نبی پاک دا نام لکھ کے اوتے چھریاں پھیر کے کیک کٹ کے کھا جاندے نے، پھر بھی آندے نے سونے مصطفیٰ مرحبا مرحبا۔ میرے عزیزو احترام مصطفیٰ اور کڈا بڑا احترام کیتا ہے۔ آپ نے فرمایا سی لوگو جڑا فاطمہ نو دکھ دے گا ان سمجھو نے مینوں دکھ دیتا ہے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی نبی پاک شادی کرنا چاہتے سن۔ ماں فاطمہ نے آکھیا علی جے تو میری زندگی شادی کریں گا میں دکھی ہو جاواں گی۔ ساری زندگی جب تک ماں فاطمہ اللہ دی زمین پہ زندہ رہی علی نے دوسری شادی نہیں کی۔ احترام مصطفیٰ دی وجہ تو کتے فاطمہ نو دکھ پہنچے اللہ دے نبی دکھی نہ ہو جان۔ اجازت سی اسلام ایک نہیں کی تھی شادی نبی دے احترام دی وجہ تو۔ اور آخری گل مقامہ لوگو علی صحابہ نال وفا دا نام ہے
کیڑا موقع ہے جتھے علی نے وفا نہیں کیتی؟ صدیق دی خلافت پہ جدوں بیعت 6 مہینے بعد آ کے کیتی، صحیح بخاری دا حوالہ ہے، پڑھو جتھے اے لکھیا ہے نا 6 مہینے بعد بیعت کیتی ہے، اوتھے اے بھی لکھیا ہے علی کہن لگے ابو بکر مینوں صرف اینا کو دکھ سی، سقیفہ بنو سعدہ دی مشاورت وچ مینوں شامل نہیں کیتا گیا، باقی سن ابو بکر میں اپنے تو زیادہ تینوں خلافت دا حقدار سمجھدا۔ علی دا ایک قول کیوں یاد نہیں کیتا گیا؟ اور جدوں صدیق نے فرمایا کہ میری وفات دا وقت قریب ہے، ہن میں مسلماناں دا امیر بنانا کی کراں؟ حضرت علی کھڑے ہوئے، اے ابو بکر جے تساں مسلماناں دا خلیفہ کسن مقرر کرنا چاہندے ہو میں مقرر کرو اعتراض ہوئے گا، عثمان نو مقرر کرو اعتراض ہوئے گا، میرا مشورہ ہے ابو بکر صدیق تو بعد اگر کوئی خلیفہ پھب دے تے او دا نام عمر فاروق ہے، میرا مشورہ ہے عمر نو خلیفہ مقرر کر دو، کسے دا کوئی اعتراض نہیں ہوئے گا۔ علی صحابہ نال وفا دا نام ہے۔ عثمان دی خلافت دیواری آئی، حضرت عثمان دا جدوں سارے محاصرہ چھوڑ کے حضرت عثمان دا محاصرہ ہویا، سارے چھوڑ کے دوڑ گئے، علی نے اپنے دوویں جنتی شہزادیاں نو بھیجیا، جاؤ عثمان دے دروازے تے پہرا دیو، تہاڈی جان قربان ہو جانی چاہیے، میرے یار عثمان نو کچھ نہ ہوے۔ علی صحابہ نال وفا دا نال، جے علی نال پیار کر دیو رب دی توحید نال پیار کرو، علی نال پیار کر دیو نبی دی سنت نال پیار کرو، علی نال پیار کر دیو نبی دی حدیث تے یقین رکھو، علی نال پیار کر دو نبی دے صحابہ نال پیار کرو، اللہ دے نبی دے یاراں نال پیار کرو۔ کہندے نے علی خلافت دا طلبگار سی، اوے علی خلافت دا طلبگار ہوندا مینوں ایک روایت لیا کے دسو، علی نے ابو بکر دی خلافت، عمر دی خلافت، عثمان دی خلافت 24 سال دا عرصہ خلافت رہی ہے، علی زندہ رہے، علی نے اپنی کوئی علیحدہ مسجد بنائی ہوے، علی نے کوئی اپنی علیحدہ جماعت بنائی ہوے، علی نے کوئی اپنا علیحدہ فرقہ بنایا ہوے، علی نے علیحدہ کوئی اپنا گروہ بنایا ہوے، نہیں بنایا علی نے۔ علی جنہاں تے اعتماد کردا سی، جے علی نال پیار کر دے انہاں تے اعتماد کرو، اور جدے تے علی دے بچیاں نے اعتماد کیتا ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی وفات تو بعد، شہادت تو بعد عمار بن یاسر والیاں روایتاں لے کے آندے ہو معاویہ دے خلاف، عمار بن یاسر دی شہادت تو بعد، حضرت علی دی شہادت تو بعد علی دے بچیاں نے جنتی نوجواناں دے سردار جناب حسن نے، جناب حسین نے دے بیٹے جناب حضرت حسن اور حسین بیعت کرن، میں نے دسو اس معاویہ تے سانو اعتراض کیوں ہو سکتا ہے؟ کیا انہاں نو اپنے باپ دی شہادت دا غم نہیں سی؟ کیا انہاں نو عمار بن یاسر والی اس روایت دی خبر نہیں سی جدے حد دے اوتاں انہاں بیعت کیتی ہے؟ اسی علی والے ہاں، اسی معاویہ نو اپنا امیر مننے ہاں، اسی معاویہ نو اپنا قائد مننے ہاں، اسی علی نو بھی اپنا امیر مننے ہاں، علی نو بھی اپنا قائد مننے ہاں، دعا کرنے ہاں اللہ زندہ رکھے تے صحابہ کرام دی محبت، اہل بیت دی محبت، اللہ موت دے تے صحابہ اور اہل بیت دی محبت۔ سنو روایت تے گل مکائیے، من آزا علیًا فقد آزانی، نبی پاک فرما گئے جنہیں علی نو دکھ دیتے سمجھو انہیں من دکھ دیتے، جنہیں علی نو تکلیفاں دیتیاں انہیں من تکلیفاں دیتیاں۔ ساڈا دل کردا ہے اللہ زندہ رکھے صحابہ اہل بیت حضرت علی دی محبت، اللہ موت دے تے انہاں دی محبت۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔